گلگت بلتستان دے انتخابات وچ پیپلز پارٹی نو سیٹاں جت کے ساریاں توں اگے۔ نون لیگ دے تن امیدوار نے کامیابی حاصل کر لئی۔ 24 وچوں 20 حلقیاں دے نتائج آ گئے۔ اک نشست مجلس وحدت المسلمین نے جت لتی۔ چھ آزاد امیدوار جت گئے۔ غیر حتمی، غیر سرکاری نتائج آن دا سلسلہ جاری۔ جی بی وچ تیراں دی بارش۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا ایکس اتے پیغام، آکھیا جی بی وچ پیپلز پارٹی اک وڈی جماعت بن کے ابھر رہی اے۔ اسی گلگت بلتستان وچ حکومت بنان دی کوشش کراں گے۔ میں عوام دے اعتماد اتے انہاں دا شکر گزار ہاں۔ تہران سمیت ایران دے مختلف شہراں وچ دھماکیاں دیاں آوازاں۔ خبر ایجنسی دے مطابق تہران دے علاوہ تبریز، اصفہان تے کرج وچ وی دھماکے۔ صہیونی فوج حکام دے مطابق اسرائیلی فضائیہ نے مغربی تے وسطی ایران وچ فوجی اہداف نوں نشانہ بنایا۔ کارروائی ایران دے حملیاں دے جواب وچ کیتی گئی۔ اس توں پہلے ایران نے بیروت اتے حملے دے جواب وچ اسرائیل اتے میزائل داغے۔ حیفا تے مقبوضہ فلسطین دے علاقیاں وچ دھماکے سنے گئے۔ اسرائیل نے ایران اتے حملہ کیتا تے امریکہ حصہ نہیں لوے گا۔ ٹرمپ نے نیتن یاہو نوں دس دتا۔ امریکی صدر دی اسرائیلی وزیراعظم نال ٹیلی فونک گل بات۔ ٹرمپ نے آکھیا ایران نال حتمی معاہدے دے نیڑے آں، ایران میز اتے واپس آئے تے معاہدہ کرے۔ نہیں چاہندا کہ کشیدگی مذاکرات دے عمل نوں سبوتاژ کرے۔ ڈیل ناکام ہون اتے کمانڈو آپریشن اتے غور کراں گے۔ بھارتی نوجواناں نے مودی دے آلہ کار گودی میڈیا دے گمراہ کن کردار نوں بے نقاب کر دتا۔ گودی میڈیا مسائل توں توجہ ہٹا کے جھوٹ تے پروپیگنڈے دی مشین بن چکیا ہے۔ بھارتی نوجواناں دی تحریک کاکروچ جنتا پارٹی دے احتجاج وچ نوجواناں نے گودی میڈیا دی قلی کھول دتی۔ بھارتی گودی میڈیا نوں دلال تے چور قرار دتا۔